السلام علیکم دوستو، تسی دیکھ رہے ہو انمول فیصل آباد، تو میں تھوڑا دوست عمران گل۔ سب تو پہلے ساڈے چینل نوں کرو سبسکرائب اور نال ہی بیل آئیکن دا بٹن دباؤ تاکہ ساڈی ہر نویں آن والی ویڈیو تواڈے تک آسانی نال پہنچ سکے۔ اج ایک پہلن ویڑ سوا سوئی آ، وہ ویڈیو تواڈے واسطے لے کے آیا۔ ماشاء اللہ جی، 3 مہینے کی کنفرم گبن اور یہ ایک مونی بڑی پیاری وچھی۔ یہ گاں 3.5 مہینے کی اگوں کنفرم گبن اور یہ مونی وچھی ہے۔ یہ ماواں تیاں کی ڈیمانڈ 1,60,000 روپیہ جہد کو پیار محبت ہی ہوئے گا۔ اگر کسی نوں یہ پسند آؤ، میرا نمبر سکرین تے آ رہا 0345-700-53-52۔ یہ نمبر میرا واٹسپ تے آ، لوکیشن انہاں دی شاہکوٹ۔ ویڈیو لائک شیئر ضرور کریا کرو۔ اللہ حافظ۔